ساری زندگی انسان ترس کے گزار دے میرا کہ یار باپ فوت ہویا تو میں فاتحہ پڑھن گیا تو میں نے کہا آسی صاحب اج میں نے انج لگتا ہے کہ جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں سایہ کوئی نہیں اتنے پڑھے لکھے بیٹھے کوئی ایک نوجوان بھی میں نے صبح اٹھ کے میں نے ہون دس دے بھی کہ آسی صاحب میں گرنٹی دینا میرا رب میرے تے راضی ہے گرنٹی کسے نہیں نا پر میرے آقا نے فرمایا آجا گرنٹی لے لے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد امام بخاری نے الادب المفرد اندر احادیث لکھی ہیں انہاں دا مفہوم عرض کر رہے ہیں میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد تیرا صبح اٹھ کے دل کرے میں ویکھاں جو میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے میاں صاحب فرماندے نے در مرشد دا خانہ کعبہ او بولو سبحان اللہ تے جے آنکھوں تے میں تو ایک چکر حضرت پیر باہو دے دربار دا بھی نہ لگوا کے لیاواں اسے گل تے اچھا بے مرشد نہ تے میں کدے بولے نہیں مرشد والا بولے سبحان اللہ ہو سکتا تو خیال آوے آسی صاحب ہاتھ کیوں کھڑے کرواندے نے بھائی اس واسطے کھڑے کروانا اللہ نے فرمایا قرآن مجید وچ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے میرا دل کردا جدوں قیامت نو اللہ ہاتھ نو پوچھ ہی لوے کی کردا سی تے ہاتھ کہے جدوں کملی والے دا نام آوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہہ رہا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا مرشد مکہ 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 مرشد مکہ دیتا پھر کعبہ عشق بنایا سواری میں طواف بھی کیتا اجے دل ملنے تے آیا وچ حضور صدا حج سبایا جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لونو وچ سما مرشد مکہ طالب حاجی کعبہ عشق بنایا انہاں یار نے کعبہ بنا لیا مولا علی گودے چاہے تھے نبی پاک نے فرما لیا اکھ کیوں نہیں سا کھول دا بڑے اٹھا فرما اکھ کیوں نہیں کھول دا عرض کیتی بیکھو نا جی کوئی ماں نو بیکھ دا کوئی پہلی باری باپ نو بیکھ دا کوئی بہنا بھائیاں نو بیکھ دا تے میں عرض کیتی کوئی تے جو ہونا چاہی دا نا اکھو دی ہوئے تے مکھ نبی دا ہوئے حضور نے فرما پھر تینوں کی میں پتہ لگ گیا میں آ گیا تے ہاس کے کہنے لگے سونے جدو کسے ماہی دی سکھ ہوئے نا جدو تانگ ہوئے محبوبان دی جدو اڈیکاں تے صدر ہونا محبوبان دیاں دروازہ ہوا نل بھی کھڑکے تے انجی لگ دا ہے یار ہی آیا ہے اکھے میں سانس تے سانس چا ہوا تے ہوا چا نبوت دی خوشبو گئی اندر ہوک اٹھی علی جی دی اڈیکا کردہ سا محبوب آگئی حضور نے فرما گڑتی اکھے جی گڑتی میرے نبی نے اپنی زبان علی دے منہ چ رکھی تے مولا علی زبان نے نبوت نو چوسیا ایک دن نہ کھجور کھا کے میرے نبی گٹھلی سٹی ایک بچے اٹھا کے گٹھلی منہ چ ڈالی چوس رہا دیکھو ماما تربیت کی میں دیکھی تھی سی اس بچے نے گٹک چوس لی میرے نبی دی کھجور والی حضور نے ہاتھ چکے عرض کی تھی اللہم فقہو فی الدین عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما یہ بچہ اوہی بچہ جڑا وڈا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنہوں حبر الامہ کے اندر نے اس امت دا سب تو بڑا عالم مولا علی فرما دے کہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگدا جی میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے یہ اوہی بچہ ہے جڑا نبی کریم دے چچا حضرت عباس دا بیٹا عبداللہ بن عباس رضی اللہ تعالی
تعالی عنہما آئے ایک قرآن مجید دا پہلا مفسر جنہوں ترجمان القرآن کہندے نے لاہور والے ہو سچی دسیو وہ جڑا نبی دی کھجور دی گٹھ چوس لوے اتے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسا ہی محمد دی زبان جڑا چوسا ہی نبی دی زبان اس علی دلم نو کون بیان کرے ایتے واسطے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا فرمایا میں علم دا شہرہ تے علی او دا دروازہ ہے بس کیویں دروازہ ہے ایک گل سن لو پھر میں تانوں سرنگی جلدی جلدی سنا دیواں ویسے سرنگی اج میں لے کے نہیں آیا میں سنا دینا چلو اچھا سبحان اللہ بولو واپس چلی گئے مولا علی ایک دن کوفے دی گلی چ جا رہے تھے ایک بندہ کہنے لگا علی ذرا رک میرے سوال دا جواب دے فرمایا جی کہنے لگا علی سنیا تو جیڑا بھی سوال کریے تو بغیر سوچیے جواب دے دینا تو سوچ دا کیوں نہیں جواب بھی کوئی انج دے ہوندے سن نا کہ آپ ایک دن کوفے دی جامعہ مسجد عصر دی نماز پڑھن جا رہے ایک یہودی کہنے لگا علی ذرا سوال دا جواب دے ایک قدم مسجد دے اندر تے ایک سیڑھیاں تے کہنے لگا اتھے ہی روک کے جواب دے فرمایا جی کہنے لگا کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے بچے دیندے نے او دا خیال ہے سی جے علی جواب دے گا جانور گنے گا نماز رہ جائے گی نماز علی کدے چھڑی نہیں تے ملنگ کدے پڑھی نہیں پر علی کدے چھڑی نہیں انہوں خیال آیا جی علی جانور گنے گا نماز رہ جائے گی تے نماز علی چھڑتا نہیں تے جی آکھے گا نماز پڑھ کے جواب دے مانگا تے میں کہاں گا علی نے سوچ کے جواب دیتا ہے تے علی سوچدا نہیں آج میں علی نو پھنسا لے وہ بھی علی سی آپ نے فرما سن جڑے جانوران دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے جنہاں دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا مولا علی نماز پڑھ کے آئے تو یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے وہ علی نو گنتی چھپانا ہے علی انہوں گنتی چھپا دیتا ہے میں کتابہ پڑھیا یہودیاں دے بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی تو انہیں آکھیا جنہیں جواب دیتا ہے یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بن دے ویکھے انج دے جواب سن علی دے وہ کہنے لگا علی میں سنیا تو اس کسی سوال دا سوچ کے جواب نہیں دیتا بھی نہ سوچیں جواب دے دینا تو سوچ دا کیوں نہیں مولا علی نے فرمان لگے تیرے ہاتھ دیاں انگلیاں کتنیاں نے وہ کہنے لگا 5 انگلیاں نے مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے مینوں پتہ انگلیاں 5 دیاں نے فرمایا میں کیوں سوچ کے جواب دیواں جویں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی ہاتھ تیرے سامنے اچھا بولو سارے اچھا بولو آمین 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 آؤ بھائی ایک حدیث مٹھے جی باپ دی عظمت دے حوالے نہ اللہ انہ دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے بیٹا چپ کر جو بیٹے چپ کر جو اے بچن چپ کرو وہ چھوٹے بیٹے چپ کر جا بھائی نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے اے نہیں فرمایا کہ صبح ابو نو اٹھ کے تے پہلے قدم مبارک پکڑے ابو دا حال پوچھے ابو نو سلام کرے ابو دی جیب وچ پیسے ڈالے نا نا بس فرمایا جڑا صبح اٹھے اپنے ابو دا چہرہ ویکھے اور مسکرا دے او دی گل بھی نہیں جڑا ساری رات لاہور دے چوکاں وچ ہوٹلنگ کردا تے یاراں نال ہسدا کھیڈدا مگر گھر جاوے تے ماں بلاوے تے کہندا مت چپ کر تینوں نہیں پتا ابو بلاوے تے پوچھے کتھوں آیا تے گھوڑی پا کے بابل انج ویکھے کہ اگلی رات ابو پوچھے ہی نہ کتھوں آیا ہے او دی گل نہیں اس نوجوان دی گل ہو رہی جے دے بارے میرے نبی نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھے ابو نو ویکھ کے انہوں انی خوشی ہوئے کہ او دا چہرے تے مسکراہٹ آ جائے
میرے نبی نے فرمایا اللہ اس نوجوان دے نامہ اعمال چ ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دے گا۔ اس طرح کرے لاہور والیو اس سال جدو حاجت دا موسم آوے نا تے او لاہور دے ایئرپورٹ تے کھلو کے جڑے جڑے حاجی صاحب آمن انہوں نے پوچھا جی حاجی صاحب لکھ روپے لگا کے حج کر کے آئیو اتھے گرمی چکا پہاڑاں تے دوڑاں بھی لگائیاں قربانی کی تھی شیطان نو کنکریاں ماریاں اتنے 40 دن گزار کے آئیو واپسی تے تو ہنو کو سعودی عرب والے سرٹیفکیٹ کو سند کو گارنٹی کارڈ دیتا ہوئے کہ جاؤ حاجی صاحب تو حج قبول ہو گیا۔ حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں، اللہ نو پتہ ہے حج قبول ہے کہ نہیں، میں کر آیا کعبے گیا تیرا حج قبول ہوئے یا نہ ہوئے گارنٹی کوئی نہیں، پر میرے نبی نے فرمایا آجا محمد تو گارنٹی لے لے، کعبے گیا حج ہورے قبول ہوئے کہ نہ ہوئے، پر صبح اٹھ کے ابو نوے کے مسکرا دیا کر رب تینو قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو دو نہیں بیکھے، میرے آقا فرما دو حج دا ثواب۔ ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری بیکھے، میرے آقا فرما نو 3 حجاں دا ثواب۔ باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری بیکھے، سید عالم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو، میرے مالک دے گھر کوئی گھاٹا ہے، فرمایا روز ابو نو 100 واری بیکھا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر۔ پاک پتن شریف جان دے ہو نا اتھے بہشتی دروازہ گزرن واسطے تے لوگ کہندے نے کہ جنت آسمان تے ویتے بہشتی دروازہ پاک پتن کی بھی آیا۔ میرے نبی نے فرمایا ماں دے قدمہ تھلے جنت تے جنت دے 8 دروازے نے، جن نے جنت دا مین گیٹ ویکھنا ہوئے بہشتی دروازہ ویکھنا ہوئے ابو دا چہرہ ویکھ لے۔ بہشتی دروازہ تیرا باپ ہے، ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے چو گزر کے جانا ہی جے اے دروازہ بند ہو گیا نا تو ماں والے قدمہ دی جنت چ نہیں جا سکتا۔ جنت ماں دے قدمہ تھلے وے دروازہ باپ ہے، اس دروازے چو گزر کے جانا۔ میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو تے جاؤ زمانے تو تواڈی کانڈ کوئی نہ لا سکے۔ امی دے پیر تے ابو دے ہاتھ چومیا کرو، انہاں دے متھے تے بوسا دیا کرو، انہاں کول تھوڑی دیر بیٹھا کرو، وقت دیا کرو، انہاں دے دکھڑے سنیا کرو، انہاں دے سامنے اپنی زبان دی تلخی نہ وکھاؤ، انہاں تو انہوں بولنا سکھایا تے جنہ بولنا سکھایا انہاں نو ہی بول دے۔ انہاں دے سامنے اپنی زبان، اپنی آواز، اپنی نگاہاں، اپنی گردن نیمی رکھیا کرو، تینوں نہیں پتہ انہاں تینوں کیڑے دکھاں نال پالے ہیں۔ لہذا کوشش کریا کرو کہ انہاں دے سامنے اچھا نہ بول لگ، نہیں تے کسی اس کو پوچھے ہو کدھر بکھریاں بٹھا کے نا جدی امی یا ابو ٹر گئے، انہاں پوچھ ماں پہ کی ہوندے۔ عید والے دن سارا زمانہ خوشیاں مناندہ ہوندے، نوے کپڑے پاک، تو جنہاں دے ماں پہ ٹر گئے نا وہ عید والے دن قبرستان جا کے ماں پہ دیا قبران تے بیٹھ کے روندے ہوندے۔ خوشیاں رکھ دے وے تے یاد ماں پہ آن دے، دکھ آ جان تے یاد انہوں نے پھر بھی ماں پہ ہی۔ تو کوشش کرو جنہ دے زندہ ہیں نہ دے عدب کریا کرو، جنہ دے ٹر گئے رات اور سرانے چے سر دے کر روم دے۔ وہ کہتے نہیں یا اللہ کوئی اونج بلاوے جو میں میری امی بلان دی سی، کہتے کوئی اونج پیار کرے جو میں ابو کر دے سی، پر ٹر جاما تے نہ انہ برگی بولی مل دی تے نہ انہ برگا پیار مل دی، ساری زندگی انسان ترس کے گزار دے۔ میرا کہ یار باپ فوت ہویا تو میں فاتحہ پڑھن گیا تو میں نے کہا آسی صاحب اج میں نے انج لگ دا کہ جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں، سایہ کوئی نہیں۔ اتنے پڑھے لکھے بیٹھے کوئی ایک نوجوان بھی میں نے صبح اٹھ کے میں نے ہون دس دے بھی کہ آسی صاحب میں گرنٹی دینا میرا رب میرے تے راضی ہے گرنٹی کسے نہیں نا، پر میرے آقا نے فرمایا آجا گرنٹی لے لے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد۔ امام بخاری نے الادب المفرد اندر احادیث لکھیاں،
انہاں دا مفہوم عرض کر رہے ہیں، میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد، تیرا صبح اٹھ کے دل کرے میں ویکھاں جو میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے۔ فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے، تے جے ابو ناراض ہے سمجھی آج تیرا خدا تیرے تے ناراض ہے۔ باپ دی رضا چ خدا دی رضا ہے، باپ دی ناراضگی خدا دی ناراضگی۔ بندہ بس دا مدینے دی گلی چوے تے ماپے روندے ہون تے سمجھ جاوے میرے تے رب رسول راضی نہیں، تے بس دا لاہور دی گلی چوے تے ماپے گھر خوش ہومن تے سمجھ رب بھی رسول بھی راضی ہے تے تیرا رب بھی تیرے تے راضی ہے۔ ماں پہ راضی تے رب راضی تاں ٹھکرائے جاندے، ماں پہ انو ترپامن والے کدے بھی سکھ نہیں پاندے۔ ایک کی گناہ جدی سزا رب دنیا تے ضرور دے دے، باقی سب گناہ دا ادھار رکھے قیامت نو دے۔ ماں پہ دی بے ادبی کیسا گناہ ہے کہ جدی سزا رب دنیا تے بھی ضرور دے تے قیامت نو بھی ضرور دے۔ میرے نبی نے فرمایا ماں باپ دا گستاخ تے بے ادب قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا۔ وہ جنت دی خوشبو جڑی ہزاراں میلاں تے جاندی ہے۔ میرے نبی نے فرمایا کہ ماں باپ دا بے ادب تے گستاخ قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا۔ لوگ پوچھتے ہیں ماں پہ دا بے ادب تے گستاخ کون ہوندا ہے؟ تو بزرگ فرماندے نے کہ جدی وجہ تو او دی ماں یا باپ دی اکھ وچ آنسو آ جائے نا، اوہی بے ادب۔ جدی وجہ تو ماں روے ابو روے سمجھو او بے ادب۔ لہذا کوشش کرے آجے کہ تہاڈی وجہ تو انہاں دی اکھ وچ کدھر اتھرو نہ آ جائے۔ نوجوان یونیورسٹیز اور کالجز وچ پڑھن والے سوال کر دینے آسی صاحب جی امی ابو سختی کرن تے پھر کی کریے؟ سختی کرن تو میں ایک جملے چ ساری تقریر دا نچوڑ عرض کر دیواں، یاد رکھو میری ملت دے نوجوانوں، اپنی امی تے ابو دی سختی نو سر سٹ کے ہاس کے برداشت کر جانا، انہوں وبالوالدین احسانا کہندے نے۔ آج تے ماں پیاں دا ادب ہے، جدو ابو غصے چون ادو مسکرا دے، ابو نو بھی ہسا دے۔ ابو جدو غصے چ ہون اس ویلے نرم ہو جانا تے اکھنا بجھ جی میں تسی راضی ہو۔ آج تے ادب ہے، انہوں ہی تے وبالوالدین احسانا کہندے نے۔ تے جے ابو نے ڈانٹ دیتا تے تو اکھ کڈ کے اپنے ابو ول ویکھیا، پھر ادب کیڑے ویلے کی؟ آج تے ادب جدو او غصے چون ادو تو نرم ہو جا۔ اللہ فرماندا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں واسطے کریم بن جا، میٹھا میٹھا بولیا کر، انہاں نال کدھر ہوں کر کے نہ بولی کدھر تیری امی تے ابو دا کلیجہ نہ پھڑے جائے۔ اور 12ویں منزل تے جا کے تے سعودی عرب گرمی وچ تیرا باپ دہاڑی پتہ کیوں لگا دے؟ اس واسطے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہے نا، او اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے، میرے پتر نو کدھر گرمی نہ لگ۔ تو پتر جدو افسر بن کے باپ وال اکھیاں کھول کے ویکھ دینا تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جانا کہ انہوں میں کیویں پالیا سی، اے میرے وال کیویں ویکھ دے۔ لہذا انہاں دے سامنے اپنی نگاہاں تے آوازاں نیچیاں رکھیا کرو، انہاں نال ادب تے احترام نال باپ نو پیچھا نہ کریا کرو۔ نبی کریم نے منع فرمایا کہ اپنے باپ تے اگے نہ کدی ٹری کدھر تیرے باپ نو پیچھا نہ ہو جا۔ باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے کدے بیٹھے آجے نہ، اے ادب ہے۔ اپنے باپ تک کدے نام لے کے نہ پکارے جس نے، اے حضور نے منع فرمایا، اپنے باپ نو پیچھا نہیں کرنا۔ ابو کھڑے ہون تے بیٹھنا نہیں، انہاں دے ادب چٹ کے کھڑے ہو جا کرو، احترام کریا کرو، انہاں دے پیچھے پیچھے چلیا کرو۔ جنہاں دے ٹر گئے اللہ انہاں دیاں قبراں منور کرے، جنہاں دے زندہ نے اللہ ادب تے احترام تے خدمت بھی توفیق عطا فرمائے۔ آؤ آخر تے میں سرنگی والا واقعہ کسی دن انشاءاللہ آئے تو باپ دی عظمت کھلے انشاءاللہ بیان فرمائے۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ جدو داتا صاحب دے قدمہ چ بیٹھے نا تے داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا۔ بابے نے جا کے اجمیر دے ٹیبیاں تے ڈیرے لگائے۔ اجمیر شریف جو اس ویلے حکمران سی پرتھوی راج چوہان، انہیں جادوگر بھیجیا کہ ایک اللہ دا ولی آئے ذرا بابے دا مقابلہ تے کر۔ اس جادوگر نے منتر پڑھ کے انج مٹھی فضا چ بند کی، کہنے لگا بابا یہ ولی ہیں تو دس میری مٹھی ہے چکی ہے۔
آپ نے اکھ بند کر کے مراقبہ کر کے فرمایا گنگا جمنا دریاواں چو ریت لے کے آئے ہیں انہیں مٹھی کھولی تے وچ ریت فرمایا تو کافر ہے تیرے مقدرہ چی ریت آپ نے مٹھی بند کر کے فرمایا ہوں تو جادوگر نے تے دس میری مٹھی ہے چکی جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی پر کہنے لگا بابا جی پتہ نہیں چلیا کہ تو کی لے کے آئے ہو آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول فرمایا جنت چو لے کے آئے ہوں اتھے تو جا ہی نہیں سکتا ہون بابا جی لوگاں نو کافرہ نو بلا دے نے میں نو تبلیغ کرا میں نو کلمہ پڑھاواں مسلمان کرا او بابے دے قریب نہیں آتے آپ نو خیال آیا کہ ایک کدوں قریب آمن کدوں کلمہ پڑھاواں کدوں مسلمان کرا کہ روز مندر وچ جاندے نے دیکھا مندر وچ کر دے کی فجر دی نماز پڑھ کے بابا جی جا کے مندر دی سیڑھی تے بیٹھ گئے تے آپ نے دیکھا اندر ڈھول باجے تبلے بجا کے نا پوجا پاٹ کر رہے ہندو آپ نو خیال آیا کہ انہوں ساز نال بڑا پیار ہے تے عبادت بھی ساز نہ کر دے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں اس ساز سننا مان گئے تے میں اپنا پیغام سنا دے گا رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لئی جڑا رستہ مندر وال جاندا سی نہ سو رات بابا جی نے ککھاں دی کلی پا لے فجر دی نماز پڑھ کے تے بابا جی سرنگی لے کے کلی دے باہر بیٹھ گئے اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے جڑا ہندو صبح صبح مندر وال گزرے بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے جڑا گزرے بیٹھ جاوے جڑا گزرے بیٹھ جاوے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی وجا فرمایا کل پھر آیا کل آیا جی اے رجب شریف دا مہینہ اے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دی چھٹی شریف دا مہینہ ہوئی ہے اور پھر آج ہی چھٹی جے واہ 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 لو بھائی حاضری بھی بابیاں دی بارگاہ چ لگ گئی آ جل اج خواجہ صاحب دی چھٹی شریف جی سارا دن گزریا تے اگلے دن بابا جی فجر دی نماز پڑھ کے نا رات گزار کے جدو ہندو پھر واپس آئے تے فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے جڑا ہندو گزرے ہن کیویں گزرے ہن تے سرنگی سنے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی وجا فرمایا کل پھر آیا ہندو چلے گئے اگلے دل اجے بابا جی فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے بار آ کے بیٹھے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا ہندو صبح ہوندے نے شام تک سرنگی سن کے اتھو ہی لوٹ جاندے نے کوئی مندر وال جاوے ہی نہ مندر اجڑ گیا تے بابے دی کلی وس پئی ہن ایسا بابے نے سرنگی تے ہندوؤں نو لگا لیا کہ ہندوؤں دا سرنگی بغیر گزارا ہی نہیں صبح تو لے کے شام تک سرنگی سن دے ایک دن دوپہر ہوگی ہندو بیٹھے تے بابا جی اج باہر نامن ایک ہندو بابے دروازہ کھٹکایا کہنے لگا بابا جی آج سرنگی نہیں سنانی خواجہ صاحب دی اندر آواز آئی آپ نے فرمایا بھئی آج سرنگی انج نہیں سنانی بابا جی کیویں سناؤ گے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا ہندو تڑپ کے بیک زبان بولے کہنے لگے بابا
جو آنکھیں نہ کرانگے سرنگی سنا. خواجہ صاحب سرنگی لا کے باہر آئے فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کرانگے. قریبی انا ساگر دریا سی. اوہی دریا ہے جتھے بابا جی ڈیرے لگائے تھے ہندوان دے پرتھوی راج فوج نے آکے بابا جی اٹھو اتے ساڑھے جانوراں نے تے فوج دے اونٹا تے انہاں دے گھوڑیاں پانی پینا اٹھو. بابا جی نے فرمایا میں نے ایک لوٹا لے لیں دیو. انہاں کہا ایک لوٹا لے لو. بابے پورا دریا ایک لوٹے چی بھر لیا. وہ جدو انہاں دے جانور پیاسے مر لے ترلا کیتا بابے نے انج کر کے لوٹا اونڈے لیا تو پھر دریا چل پیا. بابا جی انا ساگر دریا تے لے گئے تے ہندوان نے فرمایا جو میں کما او کرے. جے کہنے لگے بابا جی جو آنکھو گے کرانگے. سرنگی سنو. بابا جی وضو کر رہے تھے ہندو بھی وضو کری جا رہے. وضو کر کے کہنے لگے چل بابا ہون سرنگی سنا. فرمایا آجے نہیں. کھلے میدان چلے آکے بابا جی نے ہندوان دیاں کتاراں تے صفحہ درست کرا لیاں. کہنے لگے چل بابا ہون سرنگی سنا. فرمایا آجے نہیں جو میں کراؤں کرے. آجے بابا جو آنکھیں گا کرا سرنگی تے سنا. نوجوانوں پھر بابے نے مسلح بچھا لیا. مسلح دیکھ لو کہ بابے بھی ایک صدا آئی. آپ نے فرمایا اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بدلے. بابا جی کی رات کر کے رکوع چے ہندو بھی رکوع چے آ گئے. بابا جی سجدے جے ہندو بھی سجدے جے چلے گئے. سجدے جے بابے دیاں چیخاں نکل گئیاں. عرض کی تھی نیلی چھت والے ایتھے تک لے اونا میرا کم سی اگاں تو جانے تے جذب نہ بابے رو کے سجدے چ دعا کی تھی. ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی. ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی. اور پچھلی صاحب چکے ہندو بابا سجدے چوٹ کے کھڑا ہو گیا. کہہ لگا بابا اب سجدے چتے بڑا لطف آندا ہے. کدے ایتھے سرنگی بجاویں تے سواد آ جاوے. بابا جی نے ویکھیا انہاں نوں تے سجدے چ بھی لطف آون لگ پیا. انہاں دی تے دنیا بدل گئی. اٹھ کے پھر بابے نے سلام پھیریا تے بابا جی سرنگی لا کے بیٹھ گئے. ایک ہندو بول کے کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے. کدی بول بول جڑے بولنا تے تان بجا رہے ہیں. آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا الہ جنوں مرشد نے پڑھایا ہاتھ جب کے پڑھے لا الہ